اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ زبان بحر العلوم دے دا اس سمسرا فرایا چھ دردا اکرا سکول اور کالج چھ غردی دا گئی کی پرنسپل ما ہو دی نمخ کے پا سرکاری عہدو باندے پا سرکاری سکول لے کے پاتے شئے ہو زا دے دارو شفا ہسپتال چھ کم دے سوڑائی چھ پدے کے منگا دلتز پخبلا حدر شئے ہو دا چونکہ دستر ہو دا پارمجیدی علاج دلتا کے کی گی زبا خپلا و زبا روز مانگا چی کمدر ہو دے تک دا اینا خریدان سے زبا شاید دا چونکہ ما دا گر اشتر دا سرا اوار و دا گر لحاظ بانی با دا ترجیح دیتا وٹنا خو بار حال ما تا دے انتہائی دا دیس اسپتال انتظامات و دا دو سر چی کم سٹاف تے دا سر پر انتہائی زبردست بہترین سٹاف و دغیر مریض کا تسلی و دغیر اعتماد و دغیر چکم در علاج و علیجا و وقتاً فوقتاً دغیر چرا اور وہ فوری طور چکم دے اپنے سوشل انداز کی بھائی خود جدید انداز کے چکم دے راغا دے دستر و علاج تکیلیشی وہاں پر پریشن زمان شو دیر انتہائی زمان کو مہینے ماں ما تا دیر فوری طور چکم دے دغیر چکم دے ما تا فیدا ہو رہی پہلاو شر او زتا ستا ان اخبر دے دبنیر دے خلکتا دشاری خلکتا دشوات خلکتا اگی تو زدہ یو اپیل کو باو تسلیو تو مرکو بچے کا فرض کا ناستر کی ذرا تھا رہے وہ عظیم نعمت تے نو ہاں نعمت اخبر زیبان داگے نفری قیمت تے خدستر بدا انتہائی کا جدا مات آگے ورزے یو دریز ہوری میں اچھے مات آپ کافی دے دے انسان سو کی طرح سبر تکلیف تے انسان تا دستر گو دو وجہ سے کمزر دو پڑھائے کی تو مطالعہ کی فکتو رکتو کی دا مورا قاتون کی پر تکلیف ہی لہذا نوبا چکلا دلتا منتظر پا راو ما دے شاگردوں پاتے دے دیر دوا انتہائی پا دو دعا بخور کو جتے موقع کرلو دوا مناس اگر دیر میں انتہائی پا خواہ انداز باندے یو زبردست آگئی تے ویلکم موس ویلکم رو تو کو بیاد آگئی داگا علاج والی جب پا حوالہ باندے چکم کاریو کو اگر دیر انتہائی تسے جبکتے دیر زیاد زبا دا دگرنا دا اندازین و دیر زیاد تسے جبکتے زو تھا اس تدا پیر کو ماچے کا فرض کا دستر کی سو پر قیمتی شیز اور دے دے علاج دے معالجی دے پارا دے ہسپتال راگا پر عمران سے اپسرا دے دین دے سٹاف سرا عرابی تے ہو کئے اور دخل اس طرح علاج واری جدن تک جکم در ہو کئے کچھ دا اس طرح اللہ تعالی نعمت تے اور تا سو مدے دے نعمت تا محروم کے گئے پدی صورت کی چھتا سو غلط دنیم تلار شئے غلط دنیم کے تا سو مدے علاج واری کوشش کئے دل تازہ تا سو دا پیر کو مضمات انتہائی 200% مائی اتمنان نے چڑکا دا ادارہ یا اللہ تعالیٰ ہمیشہ تا پر آباد لری اور دید خود پاک خاط خوشحال لری اور دیدہ خدمات چی کبھی ازدادا خدا پڑتا سر شیر کو ماں چا دیر لوئن کے ہی خدماتی دی دیر لوئن کے ہی کوشش دی دیر لوئن سائی دا اور دیدہ سائی دا کوشش اور دادا کے ضرورت دعا ہوں کم چاہ اللہ تعالیٰ دی پر جون کے خیر و برکت ہوا چاہی دی پر دیکار کی دا اللہ تعالیٰ برکت ہوا چاہی نا محکمہ دی اللہ تعالیٰ دیدے دورم چکم دی دیدی پو جمع دے مزید روحانے کی مدے کے دے دور اللہ تعالیٰ کا بلے جنہ سرائیتو نوا چاہی اور داگی دا دیدے سرائیتو دا اللہ تعالیٰ دیدے تا کور کام دا خدمت پا حوالہ مان دے بورو اکار راولی اور اللہ تعالیٰ دیدی پر جون کے خیر و برکت دے استاسو ٹوڑو تدا اپنی نیوزر بیان کو ماں کہ زدی اسپتال سے پلے عربی تیز پلے آپ ہر وقت جاری فیلوس آتے اور دور خور کو تم دے خبری پیغام بول کے کہ دا یہ ادا سے ادارہ دا کہ دا یہ پینر دے دستر کو دے نعمت دفاع دا پارا یہ بہترین ادارہ دا وآخر دوانے الحمدللہ۔